محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے میں پروگرام بجھو بجھارتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ دو حمدیہ شعر دے نال جناب اج دی براڈ دا آغاز کردے ہیں اور جتنے کہ میرے سنن والے نیں، ویکھن والے نیں، امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ اور دعا گو ہاں کہ اللہ پاک میرے سارے ویکھن والے نوں، سنن والے نوں ہمیشہ سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ جناب، اج سارا دن نیٹ بڑا پرابلم رہیا ہے، اس وجہ توں ہو سکدا ہے کہ تہاڈے تک نوٹیفکیشن نہ پہنچے، لیکن لبھ لبھا کے کسے طریقے دے نال جناب تسی براڈ تک پہنچ جانا۔ جناب، دو شعر حمدیہ تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ پہلا سوال تہاڈی جناب خدمت وچ میں حاضر کر دیاں گا، پیش کر دیاں گا۔ شعر سنو تے جناب مزہ لوو کہ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا، تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ کیسے جناب کنگ برو آئے نیں جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے۔ آکھدے پئے نیں کدی کوئی شعر ہی سنا دتا کرو، تے جناب میں شعر ہی سنا رہیا ہاں۔ اور کیوں کردے نیں، پہلاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ سارے دوستاں نوں جناب جی آیاں نوں، welcome. Broad نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا، تہاڈا بے پناہ شکریہ۔ تے جتنا تک میری آواز جا رہی، جتنا تک میری تصویر جا رہی، جیہڑے لوگ مینوں ویکھ رہے نیں جناب، میں اللہ دے اگوں دعا گو ہاں کہ اللہ پاک سارے دوستاں نوں خوش باش تے ہمیشہ ہسدے وسدے دسدے رہن تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب دسو کی حال چال نیں؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بہناں بھائی، واڈی گواڈی، سجے کھبے، دائیں بائیں سارے ٹھیک ہن؟ امید ہے کہ بالکل خیر و عافیت نال ہوسن۔ اج جناب تصور علی صاحب وی میرے نال نیں، آدے موبائل وچ اوہ جناب مگن نیں تے تعداد بہت گھٹ ہے۔ ہو سکدا ہے کہ انشاءاللہ تعالیٰ اگے چل کے تعداد ودھ جاوے۔ ماشاءاللہ آکھدے پئے نیں جناب خیال ٹی وی توں۔ ایہہ جناب خیال ٹی وی یوٹیوب چینل ہے اپنا، ایہنوں وی جا کے اک واری ضرور وزٹ کرو، تاکہ ایہہ جیہڑا چینل ہے 3 سال، 4 سال نہیں، 5 سال وی نہیں، 6 سال دے جناب لگاتار محنت توں بعد وی ایہدے تے ویوز دا جیہڑا بڑا مسئلہ بنیا ہویا۔ اور تہاڈے تعاون دے نال الحمدللہ ایہدے تے ویوز پورے ہونے نیں۔ اور اک واری جناب ایہنوں ضرور وزٹ کرو، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور بڑیاں خوبصورت ویڈیو ہوندیاں نیں۔ مزید وی شعر پیش کراں گا انشاءاللہ تعالیٰ۔ اور اس توں پہلے کہ میں شعر پیش کراں جناب، اک بجھارت وی تہاڈی سماعت دی نذر کردا چلاں۔ تسی جناب بجھارت دا جواب دیون دی وی ضرور کوشش کرنا۔ اوہ اتھے میری کدی کاپی ہے۔ بہرحال جناب، بے حد شکریہ جتنے کہ احباب تشریف فرما۔ اور اج تہاڈے پاس نیٹ کس طریقے چلدا رہیا؟ جناب، میرے پاس نیٹ دا بڑا ہی پرابلم رہیا، نیٹ نہیں چل رہیا، کوئی ویڈیو اپلوڈ نہیں ہو رہی ہے، کوئی ویڈیو ویکھی جا نہیں رہی ہے۔ تہاڈے پاسوں جناب کس طریقے دے نال چلدا رہیا نیٹ جناب، ایہدے بارے وی ضرور اپڈیٹ کر دینا۔ مانک پانڈے جناب، بے حد شکریہ تہاڈا، انڈیا دی سرزمین توں آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ مانک پانڈے جناب، ساڈے پاس اج نیٹ دا بڑا ایشو رہیا ہے اور ہن وی اسی VPN استعمال کر رہے ہاں، کیونکہ نیٹ دا بڑا ہی پرابلم رہیا ہے اور نیٹ تے کوئی ویڈیو نہ اپلوڈ ہو رہی ہے تے نہ کوئی ویڈیو چل رہی ہے۔ تہاڈے پاس نیٹ کیویں آ جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور پہلی بجھارت جناب اپنی ایہہ ہے کہ لڑکیاں تے لڑکے اوہ کیہڑی ایسی جگہ جتھے شادی توں پہلے نہیں جا سکدے جناب؟ ایہہ ساڈا پہلا سوال ہے، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ انٹرسٹ بنے، تاکہ تہاڈے نالج اضافہ ہووے۔ ایہہ تھلے اک تسی چینل دا نام ویکھ رہے ہو، خیال ٹی وی دے نام توں جناب چینل ہے، ایہنوں جا کے ضرور وزٹ کر لینا، تہاڈا بے پناہ شکریہ۔ مہر سمیع انو ڈال صاحب آکھدے پئے نیں، جی بھائی جان کیسے ہیں آپ؟ میں بالکل خیر و عافیت نال ہاں، ٹھیک ٹھاک ہاں، خوش باش ہاں۔ تسی کس طریقے ہو؟ اچھا، محدود ڈیٹا 5 GB India دا جناب۔ مانک پانڈے آکھدے پئے نیں جناب، بالکل جناب، ساڈا جیہڑا ڈیٹا ہے، ساڈا پاسے نیٹ بڑا شاپر ہویا ہویا، نیٹ نہیں چل رہیا۔ ہن وی اسی VPN لا کے تے جناب اسی چلا رہے ہاں، چل نہیں رہیا۔ پہلے جیہڑا نیٹ ہے نا، ایہہ بالکل نہیں چل رہیا، اس واسطے بڑا ایشو رہیا۔ کل وی براڈ تے نہ آ سکیا، پرسوں وی نہ آ سکیا۔ جتنے وی لوک مینوں ویکھدے نیں، سندے نیں، میرے نال پیار کردے نیں، میں امید کردا کہ بالکل خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جناب، دنیا دا کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں ہے جناب؟ ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا اگر پتہ ہووے تے جناب۔ سسرال نہیں جا سکدے۔ بالکل جناب سمی بھائی، سمی بھائی، تسی بالکل ٹھیک فرما رہے ہو جناب۔ لڑکیاں تے لڑکے شادی توں پہلے سسرال نہیں جا سکدے، ایہہ ایہدا جواب آ۔ ہن جناب تسی ایہہ دسنا، دنیا دا کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں ہے جناب؟ ایہہ اپنا اگلا سوال ہے، ضرور دسن دی وی کوشش کرنا اور نال نال میں تہانوں شعر وی سناواں گا ان شاء اللہ تعالیٰ۔ جتنا تک میری آواز جا رہی، جیہڑے پاکستان وچ آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان وچ جا رہے نیں اپنے گھراں دی طرف، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ آواز کس طریقے آ رہی، آواز دے بارے ضرور دس دینا۔ میرے نال تصور علی وی نیں جناب۔ آؤ ویکھ، آؤ بیٹھے نیں ہتھ۔ السلام علیکم۔ جناب تصور علی وی اج میرے نال نیں، ہو سکدا تہاڈے نال کوئی گل بات وی کرن۔ تے جناب ویری گڈ آکھدے پئے نیں سمی انو ڈال صاحب، تسی وی جناب ویری گڈ ہو، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آندے ہو اور تسی ساڈے ویر ہو، بھائی ہو اور عرب دی سرزمین دے نال سمی بھائی دا تعلق ہے، بڑے اچھے انسان نیں اور ساڈی جان نیں۔ تے بے پناہ شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے، حاسداں دے حسد توں تے جناب بد نظریاں دی نظر توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ جی جناب، بالکل جناب، اوہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا، فنی جیہا جواب وی ہو سکدا ہے اور تسی جواب دیون دی ضرور کوشش کرنا۔ اوہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں؟ ایہہ جناب اپنا اگلا سوال ہے اور اس سوال دا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ 6 سال جو ہو گئے نیں، تہانوں کی لگدا ہے کہ بندہ اس توں بور نہیں ہویا ہوئے گا؟ لیکن اجے تک میں نہیں تھکیا۔ ایہو امید ہے کہ تساں دوستاں دے تعاون نال اوہ چینل چل جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ خیال ٹی وی دے نام توں ہے، انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ اک واری جا کے ویڈیو تسی جناب ویکھ لوو، ان شاء اللہ تعالیٰ مینوں امید ہے کہ تہانوں اوہ چینل بڑا زیادہ پسند آئے گا جناب۔ سوال ساڈا اگلا ایہہ ہے کہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں جناب؟ ایہہ اپنا اگلا سوال ہے، اس دا جواب دیون دی کوشش کرنا۔ اور جیہڑے ساہیوال پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے جا رہے نیں جناب، ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ جیہڑے ناکیاں تے کھلوتے نیں ساڈے سولجر جوان جناب، انہاں نوں کہواں گے اللہ پاک انہاں نوں اپنی حفاظت وچ رکھے اور امان وچ رکھے، اللہ پاک انہاں نوں تندرستی عطا فرماوے۔ بالکل جناب، ساڈے پاسے نیٹ the issue, ہو سکدا تہاڈے پاسے وی نیٹ the issue ہووے، جیہدی وجہ نال تعداد وی گھٹ ہووے۔ جیہڑے لوک نویں آ رہے ہو، تہانوں ساریاں نوں جی آیاں نوں۔ براڈ نوں لائک کر دینا، سرائیکی دا اک شعر وی سندے چلو۔ جناب سمی انو ڈال صاحب، ذرا میننگ کرنا، کی آکھدے پئے، آپ کے یہاں موبائل کا ریچارج کتنے کا ہوتا ہے؟ جناب، ساڈے کول ریچارج 100 روپے توں اتے جتنے دا مرضی کروا لو، ہو جاندا ہے۔ انڈیا میں 5 جی سپیڈ، 5 GB speed ہے جناب، 600 دا لامحدود۔ اوئے ہوئے ہوئے، اتنا سستا! جناب، ساڈے کول اتنا نہیں ہے جی۔ میرا 2100 روپے دا پیکج لگدا ہے ہر ماہ۔ میں 2100 دا پیکج لوائنا تے 4G speed وی آ جاوے تے میں سمجھنا بڑی غنیمت ہے جناب۔ مانک پانڈے جناب، تسی تاں مڑ جیہڑے نیں نا، تسی تاں موجاں چ ہو جناب۔ ساڈے کول اس طریقے دا کوئی ماحول نہیں ہے۔ پاکستان دے اسے طریقے دے حالات نیں جناب، کہ نیٹ دا بڑا پرابلم ہے جناب۔ تہاڈے کول، تہانوں فیر اسی مبارک دینے آں، تسی تے جناب اپنا خوب انجوائے کر رہے ہو۔ اچھا، ایہہ وچ جناب سانوں کسے نے میسج بھیجیا ہے، ایہدی ہن کوئی مینوں میننگ کر کے، ایہدا کوئی ترجمہ کر کے مینوں دس دیوے تے فیر ہی میں پڑھ سکنا، اتنی انگلش میری ٹائٹ نہیں ہے۔ ایہہ جی از تصور علی ہے تے پڑھ، کی لکھیا اس؟ میں ایک دن میں 12 GB استعمال کر لیتا ہوں۔ تسی اک دن وچ 12 GB استعمال کر رہے ہو، ساڈے کول 12 GB ہووے تے اسی جناب اوہدے نال نا تھوڑا تھوڑا چلا کے پورا مہینہ وی لگا جانے آں۔ پاکستانی اسی قوم ہے اور بالکل جناب 12 GB data جیہڑا نا، میرا 200 GB data لگدا ہے اک مہینے دا، جیہڑا کہ 2100 روپے دے نال اسی جناب۔ اچھا، ویسے اک ہور گل ہے، میں اج سوچدا پیا سوں کہ ٹیلی نار جیہڑا ہے، اوہ 7 روپیاں جناب 1000 منٹ دیندا 2 گھنٹیاں واسطے۔ تے 2 گھنٹیاں وچ 120 منٹ ہوندے نیں، تے باقی اسی منٹاں نوں کی کریے جناب؟ جیہڑا کیڈا سانوں کنفیوز کیتا ہویا ایہناں نے جناب رل مل کے، کہ ٹیلی نار سانوں جناب 7 روپیاں دے وچ جیہڑا سانوں نا ڈیٹا دے رہیا اے نا، 7 روپیاں جناب 2 گھنٹے واسطے 1000 منٹ فری دے رہیا جناب۔ ہن اگر سوچن والی گل اے بھئی 2 گھنٹیاں وچ 120 منٹ ہوندے نیں، تے اوہ 1000 سانوں کیویں دے رہے؟ اوہ باقی دے اسی کی کریے؟ 120 اسی استعمال کر لواں گے 1000 وچوں، تے باقی دے جیہڑے نیں اوہ اوہناں نوں کیہڑے پاسے لے کے جانا جناب؟ ایڈا ایہناں نے سانوں بے وقوف سمجھیا ہویا اے۔ بہرحال جناب، اوہ کیہڑا بادشاہ جیندا محل کوئی نہیں؟ ایہہ اپنی بجھارت اے، اپنا سوال اے، ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا۔ مانک پانڈے، تسی بھائی ٹھیک ہو؟ گڈ ہو تسی جناب، تسی صحیح چل رہے ہو، تہاڈی صحیح ٹریک تے جا رہے ہو مانک پانڈے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے، اردو سپیکنگ وچ اے جناب، خیال ٹی وی، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ تے جناب، اوہ کیہڑا بادشاہ جیندا محل کوئی نہیں جناب، ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا، اور ان شاء اللہ تعالیٰ تہاڈے نالج چ اضافہ ہوندا جائے گا۔ مانک پانڈے مینوں دس کے نا جناب، بھئی ساڈے پاسے 600 روپے دے وچ لامحدود جناب 5G internet ملدا اے انڈیا دے اندر۔ انڈیا ساڈے کول کتنا پادھ اے، اگر مینوں ہن موٹر سائیکل دے دتی جاوے نا، تے صبح دن نکلن توں پہلے، دن نکلن تاں بڑی دور دی گل اے، رات 11-12 وجے تک میں انڈیا دی سرزمین تے پہنچ جاواں گا۔ اتنا ساڈے کول انڈیا دور اے، جتھے کہ جناب 5G جیہڑا انٹرنیٹ اوہ 600 روپے وچ اے۔ اور جناب، ایہہ ساڈا 3 گھنٹیاں دا راہ اے، ساڈے کول دور انڈیا اتنا ہے، کیونکہ اسی پاکستان وچ ہاں، انڈیا تے پاکستان دا ایڈا کوئی زیادہ سفر نہیں اے۔ اور ساڈے کول جناب 2100 روپے دا دیندے نیں نیٹ، تے اوہ وی شاپر ایڈا اج سارا دن نیٹ رہیا جناب، بڑی کاوڑ چڑھدی رہی۔ بہرحال، اوہ کیہڑا بادشاہ جیندا محل کوئی نہیں؟ تسی وی لکھ کے سینڈ کرو۔ اور مانک پانڈے، تسی میرے خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی اک واری ضرور وزٹ کرو۔ جتنے کہ لوگ آ رہے ہو، تہاڈے جناب آون نال تہاڈے بھائی دا بڑا سارا جناب فائدہ ہو جانا اے، تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ خیال ٹی وی تے غالباً 6 سال میں لا چکا ہاں، اور 6 سال دے وچ الحمدللہ مونیٹائز تاں میں کروا لیا، لیکن ارننگ نہ ہون دے برابر اے، کیونکہ اس تے ویوز the بڑا مسئلہ اے۔ حالانکہ میں کوئی اس تے سبسکرائبر نہ بائے کیتے نیں تے نہ ہی کوئی کسے نوں کہہ کے سبسکرائب کروایا، سبسکرائبر وی آپے ہی آئے نیں۔ ہن ویوز the بڑا مسئلہ اے، تہاڈے جاون نال، تہاڈے تعاون نال ہو سکدا اے کہ جناب اس تے ویوز آنا شروع ہو جاون۔ اک واری ضرور اوہنوں وزٹ کر لینا۔ اچھا جناب، قیمت 600 میں 90 دن۔ اوئے ہوئے، آئے ہائے، کیا کہنے جناب، تصور نہیں سندا پیا۔ ساڈا تاں جناب کیوں سانوں بے ہوش کرن دے چکراں چ مانک پانڈے پیا آکھدا 600 روپے دا ساڈا جناب پیکج لگدا اے 5G، 3 مہینیاں دا لامحدود جناب، کوئی اوہدے وچ مڑ اتنا نہیں کہ سن لو، تہاڈے پاسے جناب پیکج کتنا کتنا لگدا اے، تسی وی لکھ کے سینڈ کرو نا، کیہڑی کیہڑی جگہ توں۔ 1200 دے برابر۔ اوہناں دا جیہڑا 600 روپیہ اے جناب، چلو 1200 دے وی برابر ہووے تے 2100 تے 600 چ فرق تاں ہوندا اے نا۔ اوہ پیا آکھدا اے، مانک پانڈے آہندا پیا بھئی انڈیا دے وچ 600 روپے دے وچ 90 دن واسطے جناب 5G internet لامحدود 90 دناں واسطے جناب مل جاندا اے۔ ہائے ہائے، ساڈے کول چنگی طرح نیٹ چل جاوے تے سانوں چلو ایہہ تاں کوئی نہیں مسئلہ بھئی سانوں اگر اک مہینے واسطے 2100 روپے دے ملدے نیں سنا 200 GB، تے جناب نیٹ چلدا رہوے صحیح، تے اتنی میں اسی سمجھنے آں بھئی غنیمت اے۔ بہرحال نیٹ ہی بڑا شاپر ہو کے چلدا رہیا۔ اوہ کیہڑا بادشاہ جیندا محل کوئی نہیں جناب؟ ایہہ سوال اے اپنا، ضرور اس دا۔ کنے منٹ رہ گئے سوال تے جواب؟ اور میں جناب ایندا سوال دا جواب دیون دا جناب صرف اپنے کول 2 منٹ نیں، 2 منٹ توں بعد تسی جناب ایندا سوال دا جواب دے دینا کہ سوال دا کی جواب بندا اے، اوہ کیہڑا بادشاہ اے جیندا محل کوئی نہیں۔ 1 منٹ توں بعد تسی دا، یعنی کہ 15 منٹاں دا تسی جواب دے دینا۔ اور اک شعر وی سنو، تے شعر سن کے تے جناب، نہیں بھائی، 12 GB نہیں بولا، انڈیا 1200 GB۔ 1200 GB آکھدا پیا۔ Very good, good, good. 1200 GB آکھدا پیا، میں 12 GB آکھدا پیا۔ واہ۔ میں اک 1200 GB۔ 1200 GB اوہ استعمال کر لیندا اک دن دے وچ۔ تے کی کردے ہو جناب نیٹ نوں اتنا لما چوڑا چلا کے؟ 1200 GB بڑا نیٹ ہوندا جناب، ویکھ سوچ لوو۔ اگر تسی آپدی گل دے وچ کوئی ترمیم کرنی تے کر سکدے ہو۔ 1200 GB بڑا گھنا نیٹ ہوندا جے جناب ساڈے نزدیک تاں۔ تے اوہ کیہڑا بادشاہ جناب، سوال دا جواب دے دیو، کیہڑا بادشاہ جیندا محل کوئی نہیں۔ ٹائم ایندا ختم ہو رہیا، ساڈے کول 2 سیکنڈ ٹائم اے، 2 سیکنڈ which تہاڈا جواب آ جانا چاہیدا کہ اوہ کیہڑا بادشاہ اے جیندا جناب، تصور علی توں جواب دے، کیہڑا بادشاہ اے؟ وکرم وکرم جی سنگھ آکھدے پئے نیں، ست سری اکال، جو بولو سو نہال۔ ست سری اکال بھائی جان جی۔ بالکل جناب وکرم سنگھ جی، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ ویلکم تہانوں اسی آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ انڈیا جناب زندہ باد۔ انڈیا تے جناب ساڈے بیلی نیں اور جتھے ساڈے دوست رہندے نیں، اوہناں نوں اسی ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اچھا جناب، اک شعر وی سندے چلو کہ ودھ گئی حرص وزیراں اندر، دسدا نہیں کجھ پیراں اندر، ملاں نے وی کھیراں اندر دتا دین ڈبو۔ رو غریبا رو۔ میرے پاکستان دے حاکماں دے فرمان وکاؤ ہو گئے نیں، کجھ ظرف ضمیر دی منڈی تے انسان وکاؤ ہو گئے نیں۔ لیڈر تقسیم ہن جھگڑیاں وچ، نگہبان وکاؤ ہو گئے نیں۔ کی نعت دا خضر اثر ہونا اے، ثنا خوان وکاؤ ہو گئے نیں۔ جا قائد اعظم نوں کوئی جا دسو کہ اپنے ملک دا حال آ ویکھن، ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ اور کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں، مثبت امکان دا کی بنسی؟ ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی؟ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ ہے ملک تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ ہے ملک تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ جناب مانک پانڈے آکھدے پئے نیں، وکرم نوں آکھدے، اچھا جناب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیال ٹی وی توں جناب تصور علی صاحب وی میرے نال نیں، اوہ آکھدے پئے نیں، بولو سو نہال، جو بولو سو نہال، ست سری اکال۔ ایہہ جناب مانک پانڈے صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ اور جناب سردار ساڈے نال نیں، سردار سنگھ جی۔ تے جناب بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے نال انڈیا توں۔ جواب دے دیو جناب تسی۔ تصور علی خیال ٹی وی، ایہہ تھلے خیال ٹی وی لکھیا ہویا آ رہیا نا، ایہہ اپنا دوسرا چینل ہے پنجابی وسیب توں علاوہ، خیال ٹی وی دے نام توں ہے، اردو سپیکنگ ہے جناب، ایہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ مانک پانڈے آکھدے پئے نیں، بولو سو نہال، ست سری اکال۔ اچھا جناب مانک پانڈے، تہاڈا بے پناہ شکریہ ہے اور تساں سانوں انفارمیشن صحیح دتی ہے، ساڈی نالج which تسی جناب اضافہ کیتا ہے، تہاڈا بے پناہ شکریہ۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے جناب ضرور اک واری وزٹ کر لینا۔ شیر، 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 جناب شیر آکھدے پئے نیں کہ شیر ہی ہے جیہڑا جناب ایسا بادشاہ ہے جیندا کہ کوئی محل نہیں جی ہوندا۔ ایہہ ہے جناب شیر، ایہہ آکھدے پئے نیں تصور علی صاحب خیال ٹی وی یوٹیوب چینل توں۔ اور اگلے سوال دی طرف وی جانے آں۔ اگلا سوال کیہڑا ساڈا جناب؟ اوہ سوال وی تہاڈے کولوں، اس چیز دا ناں دسو جیہڑی گرم کرن تے جم جاندی ہے۔ جناب وکرم سنگھ آکھدے پئے نیں شیخ، جو کیہڑی شے جیہڑی گرم کرن تے جم جاندی ہے جناب؟ بالکل جناب، لکھ کے سینڈ کر دینا۔ سکھ مسلم بھائی بھائی، سکھ مسلم بھائی بھائی۔ جناب، سکھاں دا تے جیہڑا مسلم ہے نا، ایہہ اج توں نہیں ہے۔ بابا گرو نانک تے بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ۔ تسی بابا گرو نانک دے شلوک کدی پڑھنے نیں، اور جیہڑے اوہ سارے شلوک نیں، اوہ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے شلوک نیں، جیہڑے کہ گرنتھ صاحب وچ تہانوں مل جان گے، جیندے وچ شلوک کچھ اس طریقے دے وی نیں کہ فریدا روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بھکھ، جنہاں کھادیاں چوپڑیاں، بس اوہ اٹھان گے دکھ۔ جناب، 2 منٹ تہاڈے نال تصور علی مخاطب ہوندا ہے تے میں 2 منٹ تہاڈے نال میں ہٹ کے واپس آؤنا۔ تصور علی تہاڈے نال گل بات وی کردا ہے، تہاڈے کول بجھارت دا، بجھارت یار، کوئی تے گل بات کر میں یار۔ کوئی سلام دعا تے لاؤ آ کے نال۔ یاد ہی کوئی نہیں۔ وکرم ویر، واہ جی، واہ گرو جی۔ بالکل جناب، جیہڑے شلوک نیں حضرت بابا گرو نانک دے جیہڑے گرنتھ صاحب دے، حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے شلوک نیں، اور میرے کول کتاب وی پئی ہوئی اے، اس ٹائم we پئی، میں کتاب چکن واسطے جاؤ آسوں، اگر تسی جاؤ نا تے فیر میں کتاب چک کے لے آؤنا۔ بابا گرو نانک آکھدا اے کہ کیلے کے پات کے پات میں پات، سگھڑ کی بات کی بات میں بات۔ بالکل جناب، گل دے وچ گل ہوندی اے۔ اور کیلے دے پات کے پات میں پات، سگھڑ کی بات کی بات میں بات۔ وکرم آکھدے پئے نیں، گرو دیوا۔ کی آکھدے پئے او جناب؟ اردو وچ لکھ کے تسی نہیں بھیج سکدے او، مطلب شاہ مکھی وچ روں، ایہہ مینوں پڑھنا نہیں آ رہیا۔ گردوارے میں، میں کیوں ڈھاواں، توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں، آ جا دوویں رل کے پڑھیے ہک دوجے دے اندر نوں۔ بالکل جناب، بابا بلھے شاہ سرکار، اوہناں نے اس تے کافی کم کیتا اے۔ مانک پانڈے جی، واہگرو جی کے خالصہ، واہگرو جی کی فتح۔ ایہہ جناب وکرم پانڈے صاحب آکھدے پئے نیں مانک پانڈے نوں کہ واہگرو جی دا خالصہ تے واہگرو جی دی فتح۔ فریدا مینوں مونجھ کر، فریدا مینوں مونجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ بالکل جناب، مانک پانڈے آکھدے پئے نیں، انڈیا میں ایم پی سے اس، کتنا؟ اچھا جناب، پتہ نہیں تسی کی پئے آکھدے او مانک پانڈے صاحب، تہاڈا ویسے شکریہ۔ پنجاب، وکرم جی اگوں دسدے پئے نیں کہ اسی پنجاب دے آں جناب، اک چڑھدا پنجاب اے، اک لہندا پنجاب اے۔ میں لہندے پنجاب وچ بیٹھا، وکرم جیہڑا چڑھدے پنجاب وچوں اے جناب ساڈے نال۔ اور جیہڑا کہ عمران خان دے دور وچ جیہڑا جناب بارڈر کھولیا گیا ہا، کرتارپور راہداری، ایتھوں فیر کافی جیہڑے سنگھ آن جناب، کافی جیہڑے سردار آن، اس پاسے آئے پاکستان دے اندر، اور اوہناں نال ساڈے مسلماناں دیاں کچھ ملاقاتاں وی ہوئیاں۔ اور اک بھائی ساڈے گوانڈ پنڈ اے 77، ایتھوں دا اک بندہ جیہدی کہ 70 سال توں بعد اپنے بھائی دے نال ملاقات ہوئی، جیہڑا انڈیا توں اس جناب راہداری دے راہیں پاکستان دے اندر داخل ہویا۔ یس، شیروں کی دھرتی پنجاب، شیروں کی دھرتی پنجاب۔ بالکل جناب، شیراں دی دھرتی اے پنجاب۔ اور گل سن میرے ڈھول پنجابی، لکھ پنجابی، بول پنجابی۔ اور پنجابی ساڈی مٹھڑی تے سوہنی تے سنکھی زبان اے اور سوہنی تے سنکھی دھرتی اے پنجاب دی۔ پنجاب اگر نہ ہووے تے جناب میں سمجھنا کہ پنجاب پوری دنیا دا دل اے جناب۔ ایتھے اتنا سارا اناج ہوندا اے، اتنے سارے ایتھوں جناب وسائل شہراں دی طرف جاندے نیں۔ اور لیکن ہک گل دا بڑا افسوس اے، جدوں وی پنجاب دے اُتے کوئی مشکل گھڑیاں ہوندیاں نیں تے فیر شہراں والے کنڈ کر جاندے نیں جناب۔ پچھلے دناں دے وچ جس طریقے فلڈ آیا اور فلڈ دے ٹائم، بہرحال، اچھا، گرودوارہ، کیہڑے گرودوارے تسی جانا اے اک واری، یعنی کہ پاکستان تسی آنا اے؟ پاکستان اگر آنا اے تے پاکستان چ آنا تاں ہن سوکھا ہو گیا، جیہڑے سردار نیں اودھروں آ سکدے نیں، راہداری جیہڑی اے کرتارپور راہداری دے راہیں پاکستان دی طرف آؤندے نیں اور ایتھے آ کے، ایتھے دربار اے بابے گرو نانک دا جناب، اوتھے آ کے اپنا متھا ٹیکن واسطے آؤندے نیں جناب۔ اودھروں سنگھ برادری اس پاسے۔ ہرمندر۔ ہاں؟ ہرمندر، گرودوارا ہرمندر۔ ہرمندر صاحب۔ ہاں۔ جناب جی، اک بار، ایویں ہے نا؟ جانا ہے۔ جانا ہے اک بار۔ اک واری میں آؤنا یار، اک منٹ لوٹ کے آؤنا جناب تہاڈے کول۔ تسی کتھے وی جاؤ، بیٹھے ویکھدے رہو تے فیر میرے نال ہی رہو۔ میں اک منٹ کردا۔ السلام علیکم سجنو بیلی مترو، میں تہاڈا دوست تصور علی۔ تسی ویہندے پئے او نا چینل پنجابی وسیب۔ پنجابی دے کیہڑے؟ کیہڑے؟ عاصم پرہار، کوئی وی پنجابی دا۔ ماں بولی نوں زندہ رکھنا ایہہ گل۔ بھل گیا، شروع توں دس۔ ماں بولی نوں جیکر زندہ رکھنا، گھر پنجابی بول۔ کیویں آ؟ ماں دے نال مر نہ جاویں۔ ماں دے نال مر نہ جاویں۔ اج پنجابی بول، پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ بھل گیا میں۔ ماں دے نال مر نہ جاویں، اج پنجابی۔ نیٹ ہو گیا۔ اج پنجابی بول۔ ماشاءاللہ، گل بات کر۔ کٹ دے۔ کیہڑا؟ عاصم پرہار۔ عاصم پرہار کیہڑا کڈھ رہے؟ اوہ شعر کڈھ رہے سی۔ ماں دے نال مر نہ جاویں، اج پنجابی بول۔ پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ ماں بولی نوں جیکر عاصم زندہ رکھنا اے، اج دسترخواناں تے اج پنجابی بول۔ آ تھلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اسامہ، کی؟ اسامہ ملک صاحب۔ ہیں؟ کی شے؟ جی جناب، welcome back ہو گیا جناب تہاڈا۔ میں معذرت چاہنا، مینوں تھوڑا چھوٹا جیہا کم آ، اس کم دی وجہ توں جانا پیا اور میں واپس تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ اسامہ ملک صاحب، تہانوں welcome آکھدے جناب، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اسامہ ملک صاحب جناب داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ دی نگری دے توں جناب ساڈے نال تشریف لے کے آ گئے نیں۔ حضرت داتا علی ہجویری، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقص آرا پیر کامل، کامل آرا رہنما۔ جناب دھرتی لاہور توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ اسامہ ملک صاحب، کافی دناں توں بعد جناب تہاڈی زیارت ہوئی، بے حد شکریہ، تسی جناب ساڈی تشریف لے آئے براڈ تے، تے بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ میں بابا فرید دے شلوک جیہڑے سن، اوہ میں پیش کر رہیا سوں کہ فریدا، روٹی تیری کاٹھ دی جو لاہوے تیری بھکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس اوہ اٹھان گے دکھ۔ جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم میرے بھائی، کیا حال ہیں؟ بالکل ٹھیک ٹھاک جناب، گھر سب خیریت ہے، بالکل خیر خیریت ہے۔ اور جاوید اقبال دا تعلق جناب بہاولپور نواباں دے شہر دے نال انہاں دا تعلق ہے۔ اللہ تعالیٰ آپ کو صحت تندرستی بخشے اور اپنے بچوں کے سر پر سلامت رکھے۔ جاوید اقبال صاحب، اللہ پاک تہاڈی دعاواں نوں قبول کرے اور اللہ کریم تہانوں وی دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور پنجابی دے حوالے دے نال دو شعر، پنجاب دی دو ورڈ پلیز۔ ماں دے نال ہی مر نہ جاوے، بھج پنجابی بول، پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ اور ماں بولی نوں جیکر عاصم زندہ رکھنا ای، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ اور ساڈیاں ماواں بے شک نہ ہن پڑھیاں لکھیاں ہوئیاں، ماں بولی نوں جبھ تے رکھ کے، لے جی، سارا شعر ہی میرے کول تاں الٹ کڈھدا پیا۔ اچھا وکرم جی، میں پنجابی دے حوالے دے نال دو شعر پیش کر دتے نیں اور مزید وی میں پنجابی دے شعر جناب تہانوں سنائینا تے تسی بڑے لطف اندوز ہوسو۔ وکرم جی جناب انڈیا توں نیں، سردار وکرم جی، تسی ساڈی براڈ تے آئے تے بڑا چنگا لگا۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے کچھ شلوک نیں، میرے کول ایس ٹائم کتاب ہے، دکھ قبول محمد بخشا تے میں سکھ نوں چلھے ڈاہواں۔ بالکل جناب، میاں محمد بخش دا وی میں کلام پیش کردا۔ اس توں پہلے کہ میں تہانوں وکھا دیواں ارشاد فریدی، یعنی شلوک فریدی، ایہہ میرے ہتھیں کتاب ہے۔ ایہہ ہن میں تہانوں بیک کیمرے تے وکھا سکنا، میں بیک کیمرہ کر کے تہانوں وکھاواں کتاب۔ ایہہ جناب تہانوں شاید نظر آ رہی ہووے، شلوک فریدی جناب۔ ایہدے وچ نا جناب بابا گرو نانک دا جیہڑی گرنتھ صاحب ہے، اوہدے اندر جتنے کو شلوک نیں، بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے شلوک نیں۔ مطلب گرو نانک تے بابا فرید آپس دے وچ ملدے رہے نیں جناب۔ آہ میرے سامنے کتاب پئی ہے اور اس کتاب دے اندر کافی سارے شلوک نیں جیہڑے کہ ایہدا ناں ہے شلوک فریدی۔ اور بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے ایہہ شلوک نیں، گرو نانک دی کتاب ہے، مطلب انہاں دی کتاب ہے، انہاں دے سوانح عمری ہے اور اوہدے وچ شلوک بابا فرید نے۔ دا مطلب ہے کہ بابا گرو نانک تے بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ آپس دے وچ ملدے رہے نیں۔ ایہدا مطلب جناب میں ایہو ویکھنا چاہ رہیا سوں کہ بزرگاں دی آپس دے وچ کتنی بندی ہے جناب، کیونکہ اودوں پاک و ہند آ، اودوں ونڈ تاں ہوئی ہوئی کوئی نہیں آہی، پاکستان تے ہندوستان اکٹھا ہا، تے فیر جیہڑے بزرگ ہن ایہہ اک دوسرے کولوں میرا خیال ہے ملدے ہن اور گل بات انہاں دی اک دوسرے دے نال ہوندی رہندی ہے۔ جناب میاں محمد بخش دا مینوں شعر دا حکم ہویا تے میں اک دو شعر سنا دینا۔ جناب شعر ہے کچھ اس طریقے دا کہ وانساں نوں کدی پھل نہیں لگدے تے چھلیاں رس نہیں دیندے، جے اندروں مضبوط نہ ہوئیے چلے وی چس نہیں دیندے۔ اور وکھیا ہے حضرت میاں محمد بخش فرمائندے نیں، کسے میاں محمد بخش رحمت اللہ علیہ کول پچھیا نا کہ میاں کینوں آکھدے نیں؟ بھئی جس طریقے کہ مسجد دا مولوی وی میاں ہے اور میاں نواز شریف وی میاں ہے، میاں ویسے آکھدے کینوں ہن؟ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ میاں بننا ایڈا سوکھا نہیں، جیندی میں مر گئی او میاں، اور خالق نے سب پیدا کیتے، کیا اچا کیا نیواں۔ خالق نے سب پیدا کیتے، کیا اچا کیا نیواں۔ اور شعر ویکھیا ہے، کیڈا سوہنا شعر میاں محمد بخش نے فرمایا۔ آپ فرمائندے نیں کہ فضل تیرے تھی لوہے تردے، سنگ پھٹیاں دے جڑ کے، کتے جنت جان محمد لڑ چنگیاں دا پھڑ کے۔ کتے جنت جان محمد لڑ چنگیاں دا پھڑ کے۔ اور اگر نسبت دی گل کراں تے میں اگلے دن وی گل کیتی ہے، بیڑی تے رکھ دی میں گل کراں گا۔ اک رکھ تے بیڑی، ایہہ دوویں دریا چ نیں۔ حق ہے، حق ہے، بالکل جناب، دوویں دریا چ نیں۔ اور جیہڑا رکھ ہے، اوہنوں تھلیوں پانی پے گیا، اوہدے نکل گئیاں جڑاں، اوہ وی دریا دے وچ ہے۔ جیہڑی بیڑی ہے، اوہ تاں پہلے دریا چ تردی پھردی ہے، کئیاں نوں اتے بٹھا کے لجا رہی ہے، کئیاں نوں لیا رہی ہے۔ اک جناب رکھ نوں تھلیوں پانی پے گیا، اوہ ڈبن لگ پیا۔ جدوں رکھ نے ویکھیا کہ میری تے بیڑی دی ذات اک ہے، بھئی ایہہ وی لکڑ تے میں وی لکڑ، میں ڈبیا جانا، ایہہ تردی جاندی، آخرکار ایہہ مسئلہ کی ہے؟ اودوں رکھ نے بیڑی تے سوال کیتا۔ اوہ انہاں شعراں دے وچ جناب سوال ہے، ضرور سن لینا کہ رڑھدے جاندے درخت نے پچھیا بیڑی کولوں، اڑیے مینوں ایہہ راز دی گل دس دے، آپاں دوواں دی ذات اک بھاویں، کانوں گھوردی اے، مینوں چھل دس دے۔ نی توں تاں لکھاں نوں جانی اے پار لے کے، اڑیے مینوں وی ترن دا ول دس دے۔ توں تاں روز کنارے جا لگنی اے، میں نہیں اپنا آپ بچا سکدا۔ قسمت وچ کتھوں نے ول پے گئے، نہیں سمجھ تقدیر دی چال سکدا۔ تے اگوں بیڑی بولی رکھ تائیں کہ تیری سمجھ چ راز ایہہ آیا ای نہیں۔ اجے تائیں تینوں نہیں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سر اجے ڈاہیا ای نہیں۔ تے تیرے سینے وچ کل کوئی اتریا نہیں، تے تیسے نال توں اجے ٹکرایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ اجے تائیں توں نہیں ہویا کسے دا، اجے ملیاں تینوں سزائیں کوئی نہیں۔ ساری عمر کھاویں گا توں دھکے، اکو وجہ تیرا جو سائیں کوئی نہیں۔ ایہہ بالکل جناب، مولانا روم دی مثنوی دا مفہوم میں پیش کر لیا۔ وکرم، بھائی ضرور آؤں گا۔ اچھا جناب، اوہ وکرم تے آپس وچ گل کردے پئے مانک پانڈے۔ وکرم نوں آکھدا پیا کہ اگر زندگی رہی تاں میں ضرور آواں گا۔ بالکل جناب، ملدے جلدے رہنا چاہیدا، ملن نال پیار محبتاں ودھدیاں نیں تے میل ملاپ کردے رہنا چاہیدا۔ اج کل تاں ویسے جیہڑا وقت چل رہیا ہے نا جی، بہت خوب، بہت خوب، زبردست۔ جناب جاوید اقبال صاحب داد دے رہے نیں۔ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی داد دے رہے ہو اور تہاڈے میں روہی دے حوالے دے نال وی اک شعر پیش کرنا ہے، ضرور سننا۔ روہی دے حوالے دے نال شعر کہ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ، میکوں ہر مظلوم انسان دا دکھ، جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، او تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، او تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کوئی۔ آج کل کا وقت جو ہے وہ ڈسپوزل ہے۔ بالکل جناب جاوید اقبال صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ جناب، تہاڈی زندگی دے وچ اگر چنگا انسان آ جاوے، اوہنوں جناب اپنے مقدر سمجھیا کرو تے اوہنوں فیر سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہوندا ہے۔ جناب، اگر چنگا انسان تہاڈے کوئی آ جاندا ہے، تہاڈی زندگی چ آ جاندا ہے، تے جناب اوہنوں تسی اپنے نصیب سمجھو اور اوہنوں سنبھال کے رکھنا ہے۔ تساں اپنے ہنر دے نال اوہدے نال چالاکیاں نہیں کرنیاں، کیونکہ اج کل دے وقت دے وچ اک پاک تے سچا تے سچا بندہ لبھ لینا، میں سمجھنا کہ ایہہ اللہ دی اک خاص عطا ہے، کیونکہ ہر بندہ اس چکر وچ پیا ہویا ہے، جیہڑا کوئی وس گیا اوہنوں جناب لٹن واسطے۔ او اک مینوں بڑی گل یاد آ رہی، سن کے جانا جناب۔ گل کوئی اس طریقے دی، اک بندے نے نا ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی دے اُتے بلی بدھی ہوئی آہی۔ کولوں دو بندے لنگھے، انہاں جدوں توجہ کیتی، انہاں آکھیا، لے بھئی ایہہ بندہ پاگل ہے جیہڑا ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی دے اُتے بلی بنھ کے بیٹھا ہے۔ بھئی ایہنوں شاید پتہ نہیں کہ ہیریاں دی قیمت کتنی ہوندی ہے۔ اس دوسرے بندے نوں آکھیا کہ ایہدے کول ہو سکے نا تے کسے طریقے دھوکا دے کے نا ایہہ ہیریاں دی جڑی ہوئی پیالی لے لویے۔ دوسرا بندہ اوہنوں مشورہ دیون لگا بھئی انج کر، بھئی ایہدے کولوں نا پیالی نہ منگیں، ایہنوں خطرہ پے جانا۔ ایہدے کولوں سب توں پہلے تاں منگ بلی، بعد چ آپاں کہہ دینا کہ یار پیالی وی دے دے، توں کی کرنی، چلو اسی ددھ پیوائی رکھاں گے۔ انہاں نے مشورہ کر کے آ گئے۔ انہاں بلی والے بیلی نوں پچھیا، ہاں بھئی کاکا، کیویں بیٹھا ہیں؟ اس آکھیا، جی میں بلیاں ویچنا ہونا تاں بیٹھا۔ اس آکھیا، کتنے دی بلی ہے؟ انہیں آکھیا، فرض کیتا 1000 دی یا 2000 دی۔ انہاں نے بلی لے لئی۔ جدوں ٹرن لگے نا، ادوں انہاں آکھیا، یار ہن پیالہ ہی دے چا، توں کی کرنا، چلو اسی ایہدے وچ ددھ پیوائی رکھساں ایہنوں۔ اس بندے آکھیا، ایڈا بے وقوف نہیں آں، ایہو پیالہ وکھا کے تے پنج بلیاں اگے ویچیاں نیں جناب۔ اس واسطے جناب جتھے لالچی ہوون، اوتھے جیہڑے ٹھگو ہوندے نیں، او بھکھے شکھے نہیں مردے۔ اوہنے جناب، او ہن تے پیالہ ٹھگن واسطے آئے، لیکن 2000 روپے توں ہتھ دھو بیٹھے۔ اس واسطے جناب کدی وی لالچ نہیں کرنا۔ اللہ پاک ساریاں نوں روزی دیندا ہے اور رزق دا وادھا اللہ کریم نے اپنے ہتھ وچ رکھیا ہویا۔ رزق تے موت ایہہ آنی آنی ہر صورت وچ، تے کدی وی کسے نوں جناب بالکل دھوکا دیون دی کوشش نہیں کرنی، کیونکہ دھوکے دے وچ اتنی طاقت ہے کہ لوٹ لوٹ کے مڑ انسان تیکر واپس پہنچ جاندا ہے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جناب ضرور اک واری وزٹ جا کے کر لینا اگر تہاڈا ٹائم لگے تاں۔ اوہ اردو سپیکنگ چینل ہے۔ میں دو تن پلیٹ فارم تے کم کرنا، صبح اٹھنا میں تے ویڈیو بنانی شروع کرنا تے شام ہی ہو جاندی، کیونکہ اس توں علاوہ مینوں ہور کوئی کم نہیں ہے، صرف ویڈیو بناون دے کم ہے۔ اور جیہڑا خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اوہ مونیٹائز ہے، لیکن اس تے جیہڑی ارننگ ہو رہی، اوہ نہ ہون دے برابر ہے، کیونکہ ہرمندر صاحب، گرودوارا پنجاب، امرتسر، انڈیا۔ اچھا، آکھدے پئے نیں کہ ہرمندر صاحب، گرودوارا پنجاب، امرتسر، انڈیا۔ جناب، ساڈے پاسے گرو نانک ہے، گرودوارا ہے ایتھے انڈیا دے۔ کچھ لوک ادھروں جناب ایتھے آؤندے وی ہن۔ اچھا خیر، گل بات کردے پئے سی جناب۔ اس توں علاوہ جیہڑا اپنا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، ساریاں دوستاں نوں ایویں با جماعت جا کے اک واری اوہنوں وزٹ ضرور کر لو۔ اگر تہانوں ویڈیو چنگیاں نہ لگن، اردو سپیکنگ ہن ویسے، تے تسی سبسکرائب کر لینا، نہ وی لگن تے کر لینا، کیہڑا اس تے پیسے لگدے نیں، لیکن تہانوں ویڈیو پسند ضرور آ جاسن جناب۔ اس تے کافی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، تے جا کے اک واری ضرور خیال ٹی وی، ایہہ تھلے لکھیا ہویا آ رہیا KHYAL TV۔ ایہہ جناب تصور علی موبائل پکڑ کے بیٹھا ہے۔ اس تے اک واری ضرور جانا اے اور ایہنوں وزٹ کرنا اے، کیونکہ میں ہن اس تے بیٹھا واں، اس توں تھوڑی دیر توں بعد میں ٹک ٹاک تے چلے جانا، اوتھے جا کے لائیو ہو جانا۔ اور خیال ٹی وی واسطے صبح ویڈیو بنائی دی، پنجابی وسیب واسطے بنائی دی، اور جا کے فیر ٹک ٹاک تے جا کے اوتھے وی ویڈیو اپلوڈ کری دی۔ سارا دن اسے تے گزر جاندا اے۔ سارے دوستاں نوں دعوت اے اور دعوت تے ضرور آ جانا۔ میں اج براڈ کرن لگا بند۔ اپنا خیال رکھنا، اپنے پیاریاں دا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ کل انشاءاللہ تعالیٰ 8:30 وجے دوبارہ یا 8 وجے براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل تک تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔